انہاں دی مرکا۔ لے بئی مرغی صحیح طرح ذرا صاف کرنی اے، ماشاءاللہ مہماناں نے کھانی اے تے خوب سیوا کرنی اے اوہناں دی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں تے سجناں ساتھیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے دوستو، اج ایہہ چکن دھون ڈئے آں اسیں۔ اج ساڈا ذہن ہے کہ، ذہن کی ہے، اج ہے جناب اک پارٹی بڑی تگڑی ہے۔ ساجد بھائی جا رہے نیں سعودی عرب، ماشاءاللہ سرکار دے روضے تے، کیا بات ہے۔ تے اوہ اس خوشی دے وچ اسیں، ایہہ ساجد بھائی اج کر رہے نیں جی پارٹی، فیملی، سارے خاندان نوں بلانا ہے، اپنا رشتے داراں نوں، جیہڑے اپنے بھین بھرا نیں سارے، تے اوہناں واسطے اج دعوت کرنی ہے۔ تے اوہناں کہیا جی اج چکن قورمہ بنا دیو جی سانوں۔ تے اج انشاءاللہ اسیں چکن قورمہ بنا رہے ہاں، بنان لگے ہاں تے پہلی واری بنان لگے ہاں۔ تے انشاءاللہ دعاواں چ یاد رکھیو کہ اچھا پکے تے سارے مہمان بھرپور کھانا پیٹ بھر کے کھان۔ تے دوستو، تہاڈے نال شیئر کرنے آں اج اپنا چکن قورمے دی ریسپی تہاڈے نال شیئر کرنے آں تے اوہ بنانے آں اج، ویکھو کیسی بندی ہے۔ ٹھیک ہے دوستو، تے ایہہ توں پہلاں ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو آئے اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ہن تسیں ساڈے نال رہنا ہے تے انشاءاللہ اچھا ہی پکے گا۔ ٹھیک ہے جی، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے تے تہاڈے تعاون نال ہی بننا جے اج۔ تے ہن چکن دھو لئیے جناب۔ کنا چکن لیاندا جی اج؟ ایہہ ماشاءاللہ 11 کلو چکن ہے، بہت زیادہ ہے۔ تے ایہہ اردو بولن دی کوئی لوڑ نہیں۔ ایہہ جناب چکن شکن دھو کے نا تے اسیں دیگ رکھ دتی اے چلھے تے، گیس سلنڈر تے اج پکانی اے الحمدللہ۔ تے جناب سرھوں دے تیل چ پکانا اے اج چکن قورمہ اسیں۔ بسم اللہ دی برکت۔ لو جی، کیا بات ہے۔ تے ایہہ جناب تیل پا دتا، ہن تیل ہو جائے گرم تے فیر جناب پیاز کرنے آں فرائی وچ۔ تیل ساڈا ہو گیا جی گرم، چیک کراؤ جی کیمرہ مین۔ تے جناب پیاز کر لئیے فرائی وچ، بسم اللہ دی برکت۔ آہا۔ لو جی، پیاز نوں ہلکا جیہا براؤن کر کے نا تے بعد چ اسیں چکن وچ فرائی کرنا، پیاز دے تے تیل دے، سرھوں دے تیل دے وچ فرائی کرنا۔ تے باقی انشاءاللہ نال نال تہاڈے نال شیئر کرنے آں۔ موبائل سیٹ کر کے نا۔ لو جی، پیاز ساڈا ہو گیا براؤن ماشاءاللہ، تے ہن جناب اسیں چکن ایہدے چ فرائی کرنا۔ ایہہ ساڈا چکن ہے جناب، کیمرہ مین، بسم اللہ دی برکت۔ ماشاءاللہ جی، چکن ساڈا جیہڑا نا فرائی ہو رہیا تے چکن فرائی ہو جاندا نا، فیر اسیں ایہنوں لانی اے جناب ادرک تے تھوم دا جیہڑا پیسٹ اے نا، اوہ اسیں لانا اے ایہنوں تے اوہدے چ تھوڑا جیہا فرائی کرنا اے۔ باقی تہانوں نال نال شیئر کرنے آں۔ چکن چیک کرو ساڈا ماشاءاللہ کنا مزیدار انشاءاللہ بننا جی، مزیدار، تہاڈیاں دعاواں نال، اللہ دے کرم و فضل دے۔ لو جی، ماشاءاللہ جیہڑا اوہ ساڈا جیہڑا نا چکن جیہڑا نا اوہ فرائی ہو رہیا ماشاءاللہ زبردست۔ تے ہن اسیں ایہدے چ ادرک تے تھوم دا جیہڑا پیسٹ اے نا، اوہ ایہدے وچ تھوڑا جیہا فرائی کراں گے، کوئی 5 منٹ جیہڑا نا۔ بسم اللہ دی برکت۔ 5 منٹ ایہنوں جناب اسیں کراں گے فرائی۔ 5 منٹ دے کے ایہنوں تے انشاءاللہ مزید جیہڑا نا اوہ پراسس شروع کرنے آں جی۔ لو جی، ماشاءاللہ ساڈا چکن پورا پکھی جا رہیا جی۔ تے ہن اسیں جناب ایہنوں ایہہ جی ہری مرچ تے ٹماٹر دا پیسٹ جناب، بسم اللہ دی برکت۔ ایہنوں 5 منٹ بھن کے نا اسیں تے فیر نال ہی جناب اسیں اگلا پراسس کرنے آں، تہاڈے نال نال شیئر کرنے آں انشاءاللہ۔ لو بھئی دوستو، ہن جناب پا لئیے وچ جناب گرم مصالحے تے لال مرچاں تے ہلدی۔ بسم اللہ دی برکت۔ ایہنوں ہلا لئیے جناب۔ دھنیا تے گرم مصالحے دا پیسٹ جی۔ باقی بعد چ تھوڑا جیہا خوشبو واسطے، ذائقے واسطے، سمیل واسطے لاواں گے۔ لو جی نمک، نمک جناب حسب ذائقہ، ضرورت پئے گی تے بعد چ وی اسیں استعمال کر سکنے آں۔ کیا بات اے جی، تہاڈیاں دعاواں نال قورمہ ماشاءاللہ ساڈا چیک کرو کنا زبردست کلر اے یار، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ کیمرہ مین چیک کرو لاگے آ کے جناب ساڈا قورمہ، چکن قورمہ، کیا بات اے یار، پہلی واری پکایا تے رنگ چیک کرو یار، ماشاءاللہ، سبحان اللہ۔ اتے رکھ کے وکھاؤ کیونکہ بھاپ اے اوتھے، کلیئر نہیں آنا۔ تے چیک کرو جی ماشاءاللہ، تے چکن ساڈا ریڈی اے جی۔ کیا زبردست ہانڈی اے، کیا زبردست رنگ اے۔ تے ہن کھاواں گے تے پتہ لگنا بھئی ایہہ ذائقہ کنج دا اے۔ تے انشاءاللہ تہاڈیاں دعاواں نال، اللہ دے کرم و فضل دے نال سوہنا ہی ہوئے گا ذائقہ انشاءاللہ۔ لو جی ماشاءاللہ گرمی بڑی اے تے قورمہ تے پک گیا الحمدللہ۔ تے ہن اسیں کہیا ٹھنڈا ٹھنڈا دوانا کھا لئیے۔ تے جناب دوانا ہن کھا رہے آں، ٹھنڈا، مزیدار، مٹھا، ماشاءاللہ جی۔ لال سوہا۔ کی جی؟ کی؟ اردو چ کہندے تربوز۔ میں نا، لال کی؟ سوہا پوری گڈی لال۔ ہاں۔ تے میرے نوں دراصل میں تاں نہیں کہن ڈیا، غوطہ لگ جانا سی مینوں۔ مزیدار جی ماشاءاللہ، مٹھا تے ٹھنڈا دوانا جی ماشاءاللہ۔ لو بھئی دوستو، سجنو تے بیلیو، تے جناب چکن بڑا اچھا پکیا، ہر بندے نے تعریف کیتی اے جنہے وی کھادا اے۔ تے ماشاءاللہ چنگا ہی پکیا، ہن اسیں وی کھادا الحمدللہ۔ تے امید کرنے آں کہ تہانوں ساڈی ریسپی ضرور پسند آئی ہوئے گی۔ کتے تسیں وی جناب پکا کے تے کی آہندے چیک کرنا تسیں، انشاءاللہ مزہ آئے گا۔ بالکل سمپل، نہ کوئی مصالحے اسیں اونے لائے نیں تے نہ کوئی اونج دا قورمہ مصالحہ پایا۔ بالکل سمپل جناب پکایا چکن قورمہ تے بڑا مزیدار پکا اے۔ تے سجنو، اج دا ولاگ ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا بہت زیادہ، تے جناب نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈیاں دعاواں دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ، السلام علیکم۔